الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله گونج پاد و صلاة و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك یا سیدی یا رحمت للعالمین احباب بار بار کہنے میں کہ پہلی نعت شریف جو دو اشعار سنا دیو مشہور زمانہ نعت شریف دو اشعار سماعت فرما لو انشاءاللہ اس کے بعد تقریر دا آغاز کریں گے مصطفیٰ آئے دہائیاں بھائی سارے نوان دیئے مل کے پڑھو مصطفیٰ آئے دہائیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیا مصطفیٰ آئے ہاتھ بلند کر کے دہائی پا دیو مصطفیٰ آئے دہائیاں پہ گیا مصطفیٰ آئے دہائیاں پہ گیا رب کے سجدے خدایاں پہ گیا اے خدایاں پہ گیا مصطفیٰ آئے دہائیاں پہ گیا اور تو جنا دی گٹھڑی چک کے ٹر پیوں تو جنا دی گٹھڑی چک کے ٹر پیوں حق دی راتیں پھر مائیاں
پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب کے سجدے خدائیاں پہ گیاں اور سچا دن چڑیا کھجوراں اگ پیاں سچا دن چڑیا کھجوراں اگ پیاں کفر دے چہرے تے چھائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدائیاں پہ گیاں اور آمینہ دا چن عظمت چڑھ گیا جھوٹ تے سچ بچ جدائیاں پہ گئیاں اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم اجباد واجب الاحترام معزز محترم صدر محفل علماء کرام نعت خانہ شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم عبدیس جامع مسجد جنڈیالہ باغ والا دندر انعقاد پذیر انتہائی شکر گزاراں تمام انتظامیہ اور منتظمین محفل دا جنہاں اس محفل مبارکہ اہتمام فرمایا منوں اور آپ اپنوں مل بیٹھ کے نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا اسٹیج دی زینت صدر محفل و جان محفل پیر طریقت اور رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول مخدوم اہل سنت حضرت علامہ مولانا پیر سید مدثر حسین شاہ صاحب دامت برکاتہم العالیہ فاضل محتشم زینت العلماء مجاہد اہل سنت حضرت علامہ مولانا محمد رفیق ہزاروی صاحب حضرت علامہ مولانا شہزاد احمد اویسی صاحب خطیب جامع مسجد حاضہ حضرت علامہ مولانا محمد عامر حنیف چشتی صاحب فاضل محتشم حضرت علامہ مولانا غلام مصطفیٰ قادری قلندری صاحب عزیزم حضرت علامہ مولانا محمد سلیم چشتی صاحب حضرت علامہ مولانا سیف اللہ سلطانی صاحب علامہ مولانا غلام مصطفیٰ سلطانی صاحب مولانا حافظ محمد سہیل مجددی مولانا حافظ محمد نعیم جماعتی صاحب حضرت علامہ مولانا محمد سفیان صاحب مولانا حافظ محمد رمیز نقشبندی صاحب مولانا محمد شہزاد نوری جناب مولانا محمد عامر سیالوی صاحب پیر طریقت مخدوم اہل سنت جناب بابا جی حکیم ضیاء اللہ اویسی صاحب اور تمام جید علماء کرام اسٹیج دی زینت نے تسی علماء دی زیارت کر رہے ہو
اللہ رب العزت دی بارگاہ اقدس دے اندر دعا کہ ان حالاتاں دا صدقہ نبی کریم علیہ السلام نے جڑیاں غار ثور تے غار حرا دے اندر گزاریاں اور صدقہ و صلات دا جس رات دی صبح نو حضور اپنی ماں دی گودی وچ تشریف لے آئے. اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے. پہلی مرتبہ جنڈیالہ باغ والا دے اندر آپ دی زیارت لی حاضرہ. مینوں انتہائی خوشی ہوئی کہ ربیع النور شریف دی ان پر نور ناتاں دے اندر آپ نے بڑے تجھ کو احتشام نال نبی کریم علیہ السلام دی محفل مبارکہ دے اہتمام فرمائے. غلاماں نو اپنے آقا دا میلاد انج ہی منانا چاہیے. منشا یہی ہے سلسلہ کی لوکال کی ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی. اسی خوش نصیباں کہ سانو اللہ کریم نے اپنے حبیب لبیب علیہ السلام دے ذکر دی محفل وچ بیٹھن دی توفیق عنایت فرمائی. تسی سفر دیاں صحبتاں برداشت کر کے اپنے گرم بستر نو چھوڑ کے واٹس ایپ فیس بک اور سوشل میڈیا نو چھوڑ کے نبی کریم علیہ السلام دے ذکر دی محفل وچ جدوں نوجوان رات گئے تک بیٹھدے نے یقین کرو تساں شیطان دا مان توڑ کے رکھ دیتا ہے. نہ جانے شیطان کدھر بیٹھ کے سوچدا ہوئے گا کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم دے شراب طہور دے اندر اج بھی اتنا نشہ ہے کہ شیطان دیاں ساریاں ترشیاں محمد نوکر دا نشہ نہیں اتار سکیاں. اسی خوش نصیبہ کہ اللہ کریم نے سانو حضور علیہ السلام دی ملا شریف دی محفل وچ بیٹھن دی توفیق عنایت فرمائی. قرب و جوار دے تمام علاقے تو آپ احباب جوک در جو قافلہ در قافلہ تشریف لے کے آئے. حضور علیہ السلام دے جوڑے پاکاں دی خیرات اللہ سانو سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. ربیع النور شریف دے حوالہ نال انتظامیہ نے میرے ذمہ عنوان لگائے میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور ایک دو فرمائشاں نے احباب دیاں میں کوشش کروں گا کہ آخر تو بھی پوریاں ہو جاون. قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک یہ سارا قرآن ایک مسلسل نعت مصطفیٰ ہے. عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا زیراں زبراں شداں بداں سب شان تیری وچ آئیاں اما لوکاں خبر نہ کائی خاصاں رمضاں پائیاں. قرآن اللہ نے سارا اپنے حبیب کریم علیہ السلام دی نعت دی صورت وچ نازل فرمایا. میں جڑی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا یہ حضور دیاں نعتاں دا گلستان ہے. اللہ رب العزت نے ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا. فرمایا میرے محبوب کریم علیہ السلام لب کھولو کہ مٹھا جو بولو. ارشاد فرما دیو بفضل اللہ اللہ دے فضل دے نال وبرحمتہ اور دی رحمت دے نال فبذلک فلیفرحوا. پنجابی دا سادہ جو ترجمہ ارشاد فرمائے میرے معبود تو سا فرما دیو کہ جدو اللہ دا فضل تے دی رحمت ہو جائے چاہیدہ ایوی کہ تسی جشن مناؤ. ہوا خیر مما یجمعون. فرمایا آج جڑا دنیا دا مال پہ جمع کر دیو اور یجمعون دی تفسیر کر دیو صوفیاء نے فرمایا جڑے نماز روزہ حج زکاة عمال صالحہ اللہ فرما دے جو تم میرے فضل تے رحمت آمد جشن نہیں منا رہا تے تیرے سارے اما کیتے عمال تے دولت نلو بہتر ہے کہ میری فضل تے میری رحمت جشن منا لیا. بھئی جنڈیالہ والیو میں پہلی بار آیا مگر منو یقین ہے تو سن منو پہلی بار نہیں رہے. چہرے سارے پرانے نے. میں اکثر اوقات دیگر علاقے تواڈے نوجواناں دے چہرے دیکھدا رہنا اور سوشل میڈیا دے تھرو تساں سنتے رہندے ہو. گزارش اس طرح کہ نہ میں بھائی چپ کر کے بیٹھنا ہے تے نہ میں بیٹھنا دینا ہے. یہ یاد رکھیے گا سیانے لوگ کہندے نے جدا کھائیے ادا گائیے. جنہوں یقین ہے کہ مجھ تک حضور دے لنگر تے پلیاں او بولے سبحان اللہ. نہ بھائی نہ اس طرح نہیں جدا ہاتھ ہے اور نال لے کے آیا وہ ہاتھ چوک کے بولے سبحان اللہ.
ہن جڑا ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے چکے بولو سبحان اللہ. میرا خیال ہے کہ لنگر ہے نا. ماشاءاللہ بھائی ہن تے سبحان اللہ کہنی چاہیے. تسی آندے لنگر دے آسرے تے تھوڑا جا آسرا گھروں بھی کر کے آیا کرو, بندہ سبحان اللہ کہن جو گا ہو جاندا ہے. جڑا لنگر میں دینا انشاءاللہ پورا سال کم آوے گا. روند نہیں مارنا بھائی, جنہ حضور نہ پیارے انی بلند آواز نہ بولو سبحان اللہ. مسجدیاں دیواراں تے فضاواں سارا محلہ اگلے سال تک تہاڈی آواز نال گونجدا رہے, انج بولو سبحان اللہ. میں دعا کرنا پیران عظام علماء کرام دعا فرمان تے آمین کہنتے میری دعا ذرا جلدی قبول ہو جائے. یا اللہ جڑے سارے تو اچھا ہاتھ چک کے اچھا بولے انہوں اج مدینہ طیبہ دی مور لگ جائے تے اگلی محفل چ جاوے تے عمرے دا ٹکٹ نکل آوے. اس ماہی دی مرضی ہوندی ہے, کسی نو بلا کے دیندا ہے تے کسی نو آ کے دیندا ہے. ہن جڑا اس تے اچھا بولے یا اللہ اج سوے تے خواب وچ کملی والا تشریف لے کے آ جائے تے تیرا کی جاندا مولا جڑا اس تے اچھا بولے انہاں اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. بس ہن کام ایتھے کر رکھیا جی. ہاتھ کھڑے میں اس واسطے کروا رہے ہیں کہ اللہ کریم نے قرآن مجید وچ فرمایا وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ. خالق نے فرمایا کہ قیامت نو زبانہ بند ہو جان گیاں, ہاتھ بولن گے. تو اللہ قیامت میں جدو تہاڈے ہاتھ نو پوچھے کہ تیرے نال کی کردا رہیا تے ہاتھ آکھے یا اللہ جو بھی کردا رہیا معاف کر دے. جدو جدو تیرے ماہی دا نام ہے میں اونچا ہو کے سبحان اللہ کہندا رہیا. ہور اونچا بولو سبحان اللہ. آیت مبارکہ دا ایک ایک لفظ حضور دی نات ہے. آغاز وچ رب تعالی نے ارشاد فرمایا قل, میرے محبوب بولیے. قرآن مجید اللہ کریم بار بار فرما رہے ہیں قل قل هو اللہ احد, قل اعوذ برب الفلق, قل اعوذ برب الناس, قل یا ایھا الناس, قل یا ایھا الکافرون. اللہ کریم بار بار فرما رہے ہیں محبوب تسی بولو. قل کہہ کے اپنی بات بھی لب سے تیرے سنی, کتنی ہے گفتگو تیری اللہ کو پسند. اللہ بار بار فرما رہے ہیں محبوب تسی بولو. عرض کی تھی الہا تو آپ ہی بولو. اللہ فرمائے میری تے زبان ہی کوئی نہیں. عرض کی تھی مقام حیرت ہے کہ زبان کوئی نہیں مگر 30 سپارے کلام تیرا ہے. اگر زبان ہی نہیں تھی ایک کلام کس زبان نال فرمائے. اللہ فرمائے میری اپنی تے زبان کوئی نہیں, میں ایک کوئی زبان بنا کے محمد دہنے پاکے چ رکھ دیتی. فرما سونیا تیرا دل کیتا تو بول لیا کری, میرا ارادہ بنیا میں بول لیا کراں گا. زبان ایک تے بولن والیاں ہستیاں دو نے, کدے خدا بولے تے کدے مصطفیٰ بولن. علماء تشریف فرمانے میں انہاں دا کفش بردار تے بستہ برداراں. اساں تے قرآن بھی اسے زبانی چو سنیا تے اساں حدیث بھی اسے زبانی چو سنی ہے. یہ تک کملی والے دی ونڈ ہے نا کہ او بول کے آکھے کہ آ میرے رب دا کلام ہے, پھر بول کے آکھے آ میرا کلام ہے. ورنہ اساں تے قرآن بھی اسے زبانی چو سنیا تے حدیث بھی اسے زبانی چو سنی ہے. اللہ بار بار قرآن مجید فرما رہے تسی بولو. اسی تیری مخلوق کا ساڈا بھی دل کردا ساڈا رب ساڈے نال گلاں کرے. اسی اپنے رب دی آواز سنیے, اپنے رب دی زبان, اپنے رب دی بولی سنیے, اپنے رب دا لہجہ سنیے. کدے ساڈے نال ڈائریکٹ بھی گل کرنا او تو آواز ہی وما کان لبشر ان یکلمہ اللہ. اللہ فرماتا ہے میری شان نہیں کہ میں بندے نال ڈائریکٹ کلام کراں. ہاں جے میرا کدے اپنی مخلوق نال گل کرن دا ارادہ بنے میں قل کہہ کے وچ محمد پا لینا. یا اللہ کیوں؟ فرمایا میں مخلوق نو دسنا چاہنا کہ میں تہاڈے نال گل کراں تے ڈائریکٹ نہیں کردا, میں وچ محمد پا لینا. تساں بھی کچھ لینا ہوئے تے ڈائریکٹ نہ آیا جے, وچ محمد پا کے آیا جے, میرے یار دا وسیلہ لے کے آیا جے. اللہ بار بار فرما رہے قل بول میرے محبوبہ.
محبت وچ دل کردا ہے محبوب بولے تے اسی سنیے تھوڑا ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے اج 20 سال گزر کے مینوں بھی خطابت وچ اور مینوں داڑھی نہیں سی آئی جدوں میں تقریرا کرنا میں اپنے تجربے کی بنا تے کہہ رہے ہیں کئی بیلی گھروں صلاح کر کے ہوندے نے اج مولوی ٹل لا لے میں نہیں بولنا جڑے بغیر صلاح دے آئے وہ بولو بلا سبحان اللہ ہاتھ چک کے بولو زندہ بندے دی نشانی ہوندی حرکت کردا ہے مینوں پتہ لگے میں جوندی جاگ دی قوم وچ بیٹھا پہلا تساں سورے چاہو گے پھر میں سورے چاہواں گا اسلام آباد دھرنے تک آواز جاوے اونچا بولو سبحان اللہ انہاں نو خبر ہو جائے کہ گجرانوالہ جنڈیالہ باغ دے سنی سارے ساڑے نال نے اللہ کریم بار بار فرما رہے کل کیونکہ محبوب آندہ دل کردہ محبوب بولنا تے محب تدیل کردہ میں اپنے محبوب دی گل سونا ساڑھا بچہ بولے نا تے بچہ دن وچ جتنی بار بولے ماں انہی بار کہہ لیے صدقے جاما ساڑھا بچہ بولے جنی بار بولے باپ انہی باری کہندہ صدقے جاما ساڑھا بچہ بولے تے بہنہ کہندیاں بلحالی جائیے ساڑھے ویر ورگا بول دے کوئی نہیں جدو آئی نا کملی والے دے بولن دی باری تے بیڑا اممہ حلیمہ دا اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرتاں و اصیلہ یہ پہلے الفاظ سن جڑے نبی کریم نے اممہ حلیمہ دے گھر بول رہے تے جد حضور بولن دے آئے نا تے او جڑی ماں نے صدقے جانا سی او مکے پہ واسہ دی ہے او ماں کھولی کوئی نہیں جڑے باپ نے قربان جانا سی او سر تے کوئی نہیں تے بلہاری جان والیاں بہنا ہے ہی کوئی نہیں کملی والے پھر رو کے آسمان وال ویکھ کے عرض کی تھی ہن میں بولنا تے واری کون جائے گا ہن میں بولیا تے صدقے کون جائے گا میں بولیا تے قربان کون جائے گا تو آواز ہے سونا تو ایک باری بولتے صحیح تو لب کھولتے صحیح میں پڑھا قرآن جو تسی آنکھو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وکیلہ یا رب انہا اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى إن هو إلا وحي پروردگار نے فرمایا کملی والے کی ہویا صدقے جاؤ نہ بھلی ماں کوئی نہیں قربان جاؤ نہ بھلا باپ کوئی نہیں بلہاری جاؤ نہ بھلیاں بہنا کوئی نہیں فرمایا وکیلی ہی تیری بولی دی قسم ہے ایک باری بولتے صحیح میں تمہیں جگ قربان کر دے تائیوں گولڑے دے تاجدار نے فرمایا سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من واراں اس انوکھے ڈھول تو میرا دل کردہ میں تو ہن میاں محمد بخش دے دربار تے لے چلا جنہیں جنہیں میرے نال چلا اچھا جا بولے سبحان اللہ عرض کری رحمت اللہ علیہ فرما دل ککھ سوادنا اے مصری اندر کھنڈا بھی چکھ ڈٹھیاواں اینا ساریاں چیزاں نالو گلا نبی دیاں مٹھیاں اینا سواریاں چیزاں نالو
گلاں نبی دیاں مٹھی اللہ بار بار فرما رہے کل بول میرے محبوبہ رب کعبہ دی قسم ایڈا مٹھا بولدا جے او دے وچ او دا رب بولدا جے ہاں او دے وچ او دا رب بولدا جے مت کوئی شرک دا فتوہ لگا دے میں قرآن پڑھ دے میں گل ذرا سوکھی سمجھے چاہ جاؤ چلو ہونے نہ بولو گھر جا کے ایک باری سبحان اللہ ضرور بولے آج ہے یہ سبحان اللہ بولنا ہر بندے دے وس دا روگ نہیں ہوندا یہ اپنے اپنے نصیباں دی بات ہے سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے بچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نا آجے سبحان اللہ یا پہ نکل دی جندے جدے عشق رسول دی لہر او بولے سبحان اللہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی بیوی حضرت صفورہ نو لے کے ملک انطاکیہ تو ملک شام وال جا رہے ہوئے گے کوئی اس طرح دی سرد رات اپنی بیوی نو سردی لگ دے دے کہ حضرت موسیٰ کلیم نے فرما صفورہ تو اتھے بیٹھتے او بھئی اگ بال دیئے میں اگ لے کے آئے بھئی جڑے جڑے نوجوان سپیکران دے گے کھڑے ہونا وہ بیٹھ جو مہربانی تو ساں بھی سامنے بھئی تو بھی بیٹھ جو جڑے موبائلات تے لگے ہونا تو انہوں یہ ویڈیو والے مدینہ ویڈیوز والے سیال کوٹ تو آئے نے انہاں کل اج دی تقریر بھی تو انہوں ہونی موبائل دے میموری کارڈ مل جائے گی اور میری آواز ہے سینکڑوں موضوعات ہزاراں تقاریر انہاں کل موجود نے ساریاں لے کے جائے جائے ہن ہمتن گوش ہو کے حضور دا ذکر سنو بس اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے فرما صفورہ تو بیٹھتے او اگ بردی میں اگ لے کے آما کلیم ربانی فرماد نے جو میں اگ دے نیڑے جا رہا میں حیرانہ کہ اگ ہے دھواں کوئی نہیں اور قریب ہو کے دیکھیا تے حیران رہ گئے کہ اگ ہے سیک کوئی نہیں مزید قریب ہوئے تے فرماد نے میں حیرت زدہ ہو گیا تے اگ ہی نہیں اتا کو نور ہے ہن اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام اس نور والا حیرت نہ دیکھ رہے قرآن مجید رب تعالیٰ نے فرمایا کہ کول ایک درخت تے او درخت بول پیا درخت بھی جو آواز آئی وَمِنَ الشَّجَرَةِ أَن يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ درخت بھی جو آواز آئی موسیٰ حیران نہ ہو میں تیرا اللہ پیا بولنا جڑے اللہ باغ دے رہنے والے قرب و جبار دی آنے والے ہو جڑا رب درخت وچوں بول سکدا ہے او محمد وچوں بھی بول سکدا ہے نو سال دا بچہ لے کے تمائی میرے نبی دی بارگاہ وچ آ گیا بچہ حضور دے سامنے بیٹھا کے تمائی دیوار نہ لگ کے رون لگ پئی میرے کریم نے فرمایا مائی ادھر آ میں روندے چپ کران آیا تو میرے دروازے تے ہی آ کے رو رہی تے مائی نبی کریم دی بارگاہ چاہ کے ترز کر دی کملی والے رونا تے کی کرا ماہیا 9 سال دا پتر ہو گئے میں ترس گئی ہوں میں کدے ماں آکھے ادھا باپ روندہ کدے ابو آکھے بہنہ روندیاں کدے ویر گلہ کرے حبیب کبریا نے فرمایا مائی گل کی تے مائی رو کے تے ہاتھ جوڑے تے عرض کر دیئے کملی والیا اے بولدہ نہیں اے گونگا سونیا تے اتھروان دی کتار مائی دیاں اکھیاں بجتے رو کے کہنے لگی کچھ کروے سونیا واہ مائی تیرے عقیدت تو قربان جاواں اج لوگ کہندے نبیاں تے ولیاں تو منگے شرک ہو جاندہ اودوں اج اے عقیدہ نہیں سی بنیا کوئی اسی تے لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے انہوں تے کعبہ گھر دے دروازے دے سامنے لگدا سی
پر جدو بھی کسی چیز دی ضرورت پیندی ہو کعبے وال نہیں جاندے ہو کعبے والے دے محبوب دی بارگاہ چ آ جاندے نے کیوں انہاں دا ایمان ایسی محبوبہ جنہاں نو تو نہ دیویں انہاں نو تیرا رب بھی کدو دیندا ہے رب انہاں نو دیندا جنہاں نو مور حسین دا نانا لگا کے دیوے مائی آگے نبی کریم دی بارگاہ چ تے عرض کر دیا کملی والے کچھ کر وے سونیا میرے نبی نے اس طرح کر کے اس بچے دی ٹھوڑی دے نیچے ہاتھ رکھیا چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سی میرے دل دے کر گیا 100 ٹکڑے کملی والے بچے دی اکھیاں چ ویکھ کے نا تے میٹھا جا بول کے فرماندے نے بولدا نہیں تے بچہ چپ جویں تسی نہیں چپ جی بچہ بھی چپ دوسری باری میٹھا جا بول کے حضور فرماندے نے چلو ہن بولیا کرنا چل ہن بولیا کرنا انہیں ہی فرمایا بچہ گلاں کرن لگ پیا ماں نے دوڑ کے سینے نہ لگا لیا ماں کہن لگی بے 9 سال بلاندی رہیاں بولیا نہیں بے تیرا اپا بلاندا رہیا نہیں بولیا بے تیریاں بہناں بلاندیاں رہیاں نہیں بولیا اجنبی واری کیویں بول پیا ہے بچہ ماں دے گلے پاواں پا کے رویا تے رو کے کہن لگا ماں بلایا تے پڑھیا ہونے میں نہ نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی میں بولے ہی نہیں تیریاں بولیاں تو قربان جاواں او گونگیاں تھی گلاں کرا جان دائے تے سکھیاں کھجوراں اگا جان دائے تے پتھراں تو کلمیں اللہ فرمایا قل جدو تو بولیں گا پھر جڑے کدے نہیں بول دے وہ سارے بولن گے تو بول میرے محبوبہ بار بار اللہ فرما رہے قل جے میں قل دی بات کراں تو بات بڑی لمبی ہو جانی اور میں تانوں مڑ واپس لے چلا گرامی قادر اللہ کریم نے فرمایا قل بفضل اللہ و برحمتہ اے میرے محبوب تساں ارشاد فرما دیو کہ جدو اللہ دا فضل تے رحمت ہو جائے فبذالک فلیفرحوا فرمائے چاہیدا ایویں کہ تسی جشن مناؤ اللہ کریم نے قرآن مجید میں فرمایا ان اللہ لا يحب الفارحین فرمایا اللہ نو جشن منان والے چنگے ہی نہیں لگے اس مقام کے رب تعالیٰ آپ فرما رہے ہیں فلیفرحوا جشن مناؤ یا اللہ تو سا فرما کہ جشن منان والے چنگے نہیں لگ دیتے آپ فرما رہے ہو جشن مناؤ اللہ فرمایا اونج میں نو جشن منان والے چنگے نہیں لگ دے پر جے میں فضل رحمت کراں تو پھر جشن منایا کرو علماء شریف فرمانے اللہ نے فلیعبدونی آکھا عبادت کرو فلیرکعونی آکھا رکوع کرو اللہ نہیں فرما فلیسجدوا سجدے کرو اللہ فرما فلیفرحوا جشن مناؤ جشن مناؤ اور مقام حیرت اہل علم جان دینے کہ فضل تے رحمت دو چیزاں نے سیغہ تسنیہ دا چاہیدہ سی اللہ نے اولائک نہیں فرمایا فرمایا فبذالک سیغہ واحد یا اللہ فضل تے رحمت چیزاں دو تے سیغہ واحد دا فرمایا میں دسنا چاہنا کہ جدہ جشن منانا ہے او فضل تے رحمت دو نہیں بھائی ہن بات پکی ہوگی کہ فضل تے رحمت ہوئے تے جشن منانا ہے آؤ ذرا ہن قرآن مجید دی ذریعے اللہ دی بارگاہ عرض کریے یا اللہ ذرا فرماؤ نا کہ او فضل تے رحمت ہے کون جدے آیاں جشن منانے نے میں پڑھا قرآن جی آکھو سبحان اللہ دھیان رکھے جیڑا بندہ اچھا نہیں بولدا انہوں لنگر نہیں لہن دینا بھائی کیونکہ جیدہ کھائیے او دے گائیے پہلے حضور دے نغمے گاؤ حضور دے نام تے خوش ہو پھر لنگر تے اگے بھی حضور دا ہی کھانے اور روند بھی نہیں مارنا بھائی میں تو انہیں جلدی جلدی اما آمینہ تو لے کے تے اما حلیمہ دے بیڑے تک چھڑ کے آنا ہے جنیاں فرمائشہ میں نے بھائی جان نے کہتی ہیں یقین کرو میں پوریاں کران تے 3-4 دن لگ دیں ہاں نہیں تو سا ڈرو نا کیاں دا رنگ اڑ گیا لگدا سی سا فجر پڑھا کے جانا نہیں میں تقریر کر کے دھرنے چ پہنچنا اسلام آباد میں نے انہی سبحان اللہ دے دو میرا اسلام آباد تک گزارا ہو جاوے میں رحیم یار کھا گیا تے میں کیا روند نہ ماروں حضرت جی دوسرے نے پوچھا لگ پہ روند کی ہوندا ہے تو سا تے میرے علاقے دے توانوں تے پتہ تسی مار دے رہندے ہو بھائی لہذا روند نہیں مارنا تے ہاتھ چک کے بولنا سبحان اللہ
اللہ کریم نے رجا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا پروردگار نے فرمایا کملی والے تینوں میں نبی بھی بنایا ہے تینوں میں شاہد مبشر نذیر بھی بنایا ہے اللہ بل دعوت دینا والا بھی بنایا اسد و سراج منیر بھی بنایا اللہ فرمایا وبشر المؤمنین پروردگار نے فرمایا ایمان والے مبارک ہوئے عرض کی دیا لکڑی کا دیا مبارک پیا دینا ہے فرمایا بھی اللہ لہم من اللہ فضلا کبیرا فرمایا مبارک ہوئے تو ہاٹے کول میرا یار میرا بڑا فضل بن کے آ گیا پتہ لگیا فضل کملی والا ہے اللہ نے جدو یار دے فضل دیا گلہ کی دیا فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم اپنی رحمت اشارہ اپنے یار بل فرمایا فرمایا آ میرا یار میرا فضل ہے عرض کی دیا اللہ اسی تے دلوں فضل سمجھتے رہے اللہ نے فرمایا بولے کھچنا ہو رہے آج فرمایا واللہ ذو الفضل اللہ فرمایا میں فضل نہیں نہ تے فضلہ والا فضل تے محمد ذات ہے اللہ نے جب یار دے فضل دیا گلہ کی دیا فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین فرمایا جے میرا یار فضل بن کے نہ آیا تسا کھاٹے چ رہ جانا سی عرض کی دیا اللہ پتہ چل گیا تیرا فضل کملی والا عرض کی دیا اللہ تیری رحمت کون ہے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین پروردگار نے فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا میری نعمت بھی کملی والا عرض کی دیا اللہ کوئی اولاد نو فضل سمجھدا ہے کوئی مال نو فضل سمجھدا ہے کوئی کوٹھی تے کار نو فضل سمجھدا ہے کوئی حسن نو فضل سمجھدا ہے کوئی شہرت نو فضل سمجھدا ہے عرض کی دیا اللہ اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجیا اللہ فرمایا کملی والے کتن میں ایک فضل عطا کیتا کتن میں دو فضل عطا کیتے کتن میں تین فضل عطا کیتے ہیں فرمایا ماں باؤ دینا نہ بالیا تینوں میں دے کے فضل نہیں بھیجیا تینوں بنا کے انجدہ فضل بھیجیا ہے جدروں جدروں لگدا جاویں گا فضل کر دہی جاویں گا انہوں کہندے نے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کرتا سو سو مکر بہانے پاکے مرنے او دائی مردہ انہوں کہندے نے عشق بھائی
بابے نو اپنا رانجا راضی کر دیں دیو بھائی، پھر اسی اپنا رانجا راضی کر دیں. توجہ ہے بھائی. اللہ نے فرمایا جدو فضل تے رحمت کراں پھر جشن مناؤ. فضل بھی کملی والا تے رحمت بھی کملی والا. اللہ فرمایا فضلن کبیرا، فرمایا میرا سب تو بڑا فضل کملی والا فضل کبیر. اللہ نے فرمایا میرا محبوب ہے. معلوم ہویا آج جڑا اسی اس جامعہ مسجد وچ بیٹھے ہیں نا، سانو مسجد انتظامیہ نے نہیں بٹھایا، سانو رب دے قرآن نے بٹھایا ہے. اللہ فرماتا جدو میں فضل تے رحمت کراں پھر جشن مناؤ. اسی کائنات نو دسنا چاہنے ہیں کہ اسی ہی وہ لوگ جنہاں تے اللہ نے فضل تے رحمت بنا کے اپنا کملی والا بھیجیا. اسی میلاد منا کے اللہ دا شکر ادا کرنا ہے، نالے سیدہ آمینہ نو مبارک باد دینا ہے کہ اے امینہ کائنات تو ہنو مبارک ہوئے، رب دا فضل تو ہاڑے ویڑے آگے آئے. اسے بات ایسی سنی گھر گھر پہ پڑھنے ہیں فضل رب العلا اور کیا چاہیے. فضل رب العلا اور کیا چاہیے. ہاتھ بلند کر کے آبادہ بلند کر کے سارے نبی دے میلادی بن کے پڑھو فضل رب العلا اور کیا چاہیے. اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. اللہ نے فرمایا کملی والے تینوں فضل بنا کے بھیجے آئے. جدروں جدروں لگدا جاویں جاؤ فضلاں دے چھٹے مار دئی جاویں. پھر ماہی جدروں جدروں لنگدا جاندا ہے فضلاں دے چھٹے مار دئی جاندا ہے. گلاں کراں میرا گزارا نہیں ہونا بھائی. موضوع تے انہاں مینوں میلاد شریف دے دتا نال مینوں کہہ رہے سن سانو اج معجزات رسول بھی سناؤ، میلاد بھی سناؤ. پتہ ہے نا سال بعد ہاتھ لگنے تو کہنے نے سارا کچھ سناؤ. تو میں انشاءاللہ اختصار نہ سارا کچھ تھوڑا تھوڑا میلاد شریف دے حوالہ نال عرض کراں گا. ہجرت دی رات تے مکیوں ٹر پہ دو راہی. وہ دو راہی کون نے؟ ایک صدیق تے دوسرا رب دا ماہی. رب کعبہ دی قسم ہے اونج تا محمد دا سایہ کوئی نہیں، پر جڑا ساری زندگی محمد دا سایہ بن کے نال رہا نو صدیق کہندے ہیں. ہجرت دی رات جدو حضور غار ثور چوں نکل کے مدینہ طیبہ ول ٹرے نا، کوئی سیرت دی کتاب ایسی نہیں جدی چ واقعہ نہ لکھیا ہوے. اس واقعے دے نال علماء نے اپنی اپنی کتب نو زینت عطا فرمائی. نبی کریم علیہ السلام مدینہ طیبہ ول جاندے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو فرماون لگے ابو بکر یار بھوک لگی. عرض کیتی ہے حبیب دعوت صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ او ایک کلی نظر آ رہی، اجازت ہوے تے کچھ کھاون لے لے کے آواں. فرمایا چل دوویں یار کٹھے چلدے ہاں. کلی دے دروازے چائے نا تے آپ نے دروازہ کھڑکایا تے مائی باہر آئی. حضرت ابو بکر صدیق فرماون لگے مائی جی اسی مدینے دے مسافر ہاں کہ کچھ کھاون لی مل جائے. ہن مدینے والے دی کسے مہمان نوازی وکھنی ہوے تے رب توفیق دے تے کدے رمضان شریف دی ایک افطاری مسجد نبی چ کر کے آوے. خیال تا اے ہوندا نا یار کملی والے دے پرونے نو اج انج سنبھال دے نے، کملی والے دی ہورے کیویں مہمان نوازی کیتی ہوے. مائی رو کے تے آسمان ول ویکھیا، آسمان ول ویکھ کے نہ تے رو کے عرض کر دی کدے غریب نہ بنا دو.
ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دیں تھی تے مائی رو کے کہنے لگی میں بڑی غریب ہوں میرے گھر کامن لی کچھ نہیں. حضرت ابو بکر صدیق فرماوا لگے مائی جی رو ورنہ سی ٹر جانے. حضور فرماوا لگے یار جانا کیوں ہے؟ حضور مائی کہہ دی گھر کھامن لی کچھ نہیں. حضور فرمان لگے مائی کہہ دی گھر کھامن لی کچھ نہیں تے او مینوں ویڑے چ ایک بکری نظر آ رہی ہے. حضور نے انہاں فرمایا نا تے مائی ہن حضور وال ڈائریکٹ ویکھ کے کہنے لگی جی اے بکری دودھ کوئی نہیں دیندی یہ بڑی وڈیری ہو گئی ہے تے کل اٹھیا نہیں جاندا. میرا خامد بکریاں چارن گیا جو اٹھ سکدی تے اے بھی اجڑ دے نال جاندی جی اے دودھ نہیں دیندی. نبی کریم مائی وال ویکھ کے فرماون لگے اے تا دودھ نہیں دیندی پر جے تو اجازت دے میں تے اسی دودھ چو لئیے. جدو حضور نے نہ فرمایا نا تے مائی اپنی ککھاں دی کلی دے دروازے چو ہٹ گئی تے نالے ہٹے تے نالے منہ چ پئی آکھیا دودھ آکھیا بھی نہیں دیندی چویا جاندا جے چو لو. جدو مائی دروازے چو ہٹی نا تے حضور دروازے چ کھڑے ہو گئے. میرے کریم نے جدو بکری وال ویکھیا نا تے بکری اپنے گوڈے چ سر دے کے بیٹھی تے ہورے کدوں دی بیٹھی. پر جدو حضور کھڑے ہوئے نا تے بکری سانس تے سانس چ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو تے بکری گوڈیاں چ سر چک کے میرے نبی دے چہرے وال ویکھیا. ہن حضور نے بکری وال تے بکری حضور وال حضور بکری وال تے بکری حضور وال. گجرانوالہ دے رہنے والے ہوئے اس طرح کر کے نا تے میرے نبی نے بکری نو اشارہ کیتا نا تے تانوں یاد ہے بکری جدوں بول دیے تے میں کر دی ہے. حضور جدوں بکری نے اشارہ کیتا نا تے بکری حضور وال ویکھ کے کہنے لگی جی میں. فرمایا ہاں تو. دوسری بار اشارہ کیتا تے بکری حضور وال ویکھ کے کہنے لگی سونیا میں. فرمایا ہاں تو. تیسری بار اشارہ کیتا بکری کہنے لگی میں کملی والیا میں. فرمایا ہاں تو رو کے کہنے لگی کدے جوان ساتھ دیندی رہیاں سارے پوچھ دے رہے نے اج وڈیری ہو گیاں پوچھ دائی کوئی نہیں اس واسطے کہنیاں کتھے تو کتھے میں. رو کے کہنے لگی میں کوچی میرا دل برسونا تے میں کیویں اسنو پاواں او بیڑے میرے او بڑے دانا ہی کئی لکھ وسیلے میں سونی دینا گن پلے نا میں سونی دینا گن پلے پھر نام سونی دینا گن پلے نام میں سونی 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 نام میں سونی نام گن پلے مکی میں یار مناوا ہوئی فکر ہمیشہ رسی باہو کتے روندی نہ مر جان.
میرے کریم نے اشارہ فرمانا کہ بکری جڑی کدے اٹھی نہیں وہ دوڑ پئی، دوڑ کے قریب آ کے بکری جدو حضور دے قدماں تو بوسہ دیتا نا، حضرت ابو بکر صدیق فرماتے نے میں دیکھا نبی کریم نے اپنے ہاتھ ید اللہ والے اس بکری دی کھیری تے پھیرے، او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوے کافر جیڑا وقت آکھے۔ حضور دے صحابی حضرت خباب رضی اللہ تعالیٰ نے ایک دن سفر تے چلے تے بیوی کہن لگی آپ ٹر چلے ہو تے اے بکری دا دودھ کون دھویا کرے گا؟ فرمان لگے جدو شام دا ویلا ہوگا نا تے ڈول تے بکری حضور دی بارگاہ چ بھیج دے، میں عرض کیتی حضور روز بکری دا دودھ چو دیں گے۔ پہلے دن بچی جدو بکری تے ڈول لے کے گئی تے حضور نے دودھ دھویا تے ڈول بھر گیا، فرمایا بیٹی کل 2 ڈول لے کے آؤ۔ اگلے دن بچی 2 لے کے گئی، حضور 2 بھر کے فرمایا ہن بیٹی کل 3 لے کے آئے۔ اگلے دن بچی 3 لے کے گئی، فرمایا کل 4 تے اگلے دن فرمایا 5 لے کے آئی۔ 6ویں دن حضرت خباب گھر آ گئے۔ شام ویلے حضرت خباب آپ بکری دا دودھ دھوون لگے نا تے ادھا ڈول بھی نہ بھریا۔ حدیث پاک کے چاہندا کہ بیوی اپنے شوہر وال بڑے غصے نال پئی ویکھے، دودھ دھو کے نا تے حضرت خباب اٹھ کے تے بیوی وال فرمان لگی میرے وال انج کیوں ویکھنی ہے؟ حدیث پاک کے چاہندا کہ بیوی بڑے غصے نال اپنے شوہر نوں فرماون لگیاں اے ساڈی بکری خراب کر دیتی جے، ساڈی بکری خراب کر دیتی جے۔ فرمایا کیوں؟ حضور نے کل 5 ڈول بھر کے بھیجے نے تو ہاڑے تو ایک بھی نہیں بھریا جاندا۔ حدیث پاک کے چاہندا حضرت خباب نے اس طرح کر کے نا اپنے ہاتھ اپنی بیوی دے سامنے کیتے تے اپنے ہاتھ بیوی دے سامنے کر کے فرماون لگے کیویں دیاں گلاں کرنے لگے، اے میرے ہاتھ کو نبی دے ہاتھ ورگے نے۔ اللہ اکبر۔ کتھے گئے ہو جڑے کہندے نے اڈیاں چکے میں نبی ورگے ہیں؟ سونے صحابی دا عقیدہ اس طرح کر کے ہاتھ بیوی دے سامنے کر کے فرمان لگے میرے ہاتھ کو محمد دے ہاتھ ورگے تھے، او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوے کافر جیڑا وکھ آکھے۔ میرے کریم نے اپنے ید اللہ والے ہاتھ جدو بکری دی کھیری تے تھانا تے پھیرے تے اتنا دودھ بھر گیا کہ حضرت ابو بکر صدیق فرماتے ہیں بکری دی کھیری اتنی بڑی ہو گئی کہ اودیاں پچھلیاں لتاں آپ ہی کھل گئیاں۔ ابو بکر صدیق مائی ول ویکھ کے فرمان لگے مائی جی ذرا برتن لے آیا جے۔ مائی ککھاں دی کلی دے کمرے چ گئی نالے برتن لیندی جاوے تے نالے منہ وچ آکھے آکھیا بھی یہ دودھ نہیں دیندی، پھر بھی کہندے نے برتن اورے کنا کو دینا کنا کو بھی دے لوے گی۔ مائی ایک پلیٹ لکھے آئی، حبیب کبریا نے جدو پلیٹ رکھ کے دودھ دھویا پلیٹ بھر گئی۔ ابو بکر فرماون لگے مائی دی طرح برتن ہور لے آیا جی۔ ہن مائی ڈول لے آئی بھر گیا، دیگچی لے آئی بھر گئی، مائی لے اوندی جاوے تے حضور بھر دے جا رہے، مائی جیوں اندر گئی باہر نہ آوے۔ ابو بکر صدیق فرمان لگے مائی جی پانڈا لے آؤ نا، تے مائی دی اندروں آواز آئی کتھوں لے آواں میرے پانڈے ہی مک گئے نے۔ مائی دے برتن مک گئے بکری چو دودھ نہ مکے۔ شارحین فرماتے نے حدیث پڑھ کے انج لگتا ہے جی میں اس دہاڑے میرے نبی نے اس بکری دا کنیکشن حوض کوثر نہ جوڑ دیتا ہے۔ کیوں نہ جوڑے؟ انا اعطیناک الکوثر، او وارث کوثر دا۔ امام بخاری نے کڈے مٹھے جے الفاظ میرے نبی دے نقل فرمائے۔ حضور نے فرمایا منبری علی حوضی، حضور فرمایا آ جڑا میری مسجد دا منبر ہے نا حوض کوثر دے اوتے رہے۔ اصل حضور غلاماں نوں دسنا چاہتے سن فکر نہ کرے آجے کہ ہورے اسماعیل دے قدم لگن تے آب زمزم نکلدا، فرمایا میں منبر تے بیٹھا جتھے محمد دے قدم لگ دے جے تھلے حوض کوثر وگدا ہوندا ہے، وارث کوثر دا۔ صحابہ فرماتے ہیں کہ صرف اس دن بکری اتنا دودھ نہیں دیتا، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے دور تک صحابہ فرماتے ہیں اسی دیکھن جاندے ساں بکری روز 2 ویلے اونا ہی دودھ دیندی سی۔ جدو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دور مقدس وچ قحط پیا، لوگاں نوں کھاون نوں لقمہ نہیں ملدا، مائی دے گھروں اس دن بھی دودھ مل جاندا سی۔ ہاتھ میرے نبی دے لگ گئے۔ ہن کملی والے آقا علیہ السلام نے آپ دودھ پیتا، اتوں آواز آئی تینوں بنا کے فضل بھیجا، تو جدروں جدروں لنگدا جاویں گا فضل کردا جاویں گا۔ تھکتے نہیں گئے بھائی؟ ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو۔ ماشاءاللہ ہن بولو سبحان اللہ۔
اور اچھا بولو سبحان اللہ. یا اللہ جڑا اچھا بولے محروم نہ جاوے انہوں مدینے والے دا فیض ضرور عطا فرما دے. میرے آقا دودھ پی کے آپ مدینے وال ٹور پہ تے مائی ککھاں دی کلی دے بوئے چ کھلو کے نہ تے مدنی دی ٹور ویکھدی رہ گئی. قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدروں ٹردا جاوے چانن کردا جاوے. میرے نبی ٹردے جا رہے تھے مائی مدینے والے دی ٹور ویکھدی رہ گئی. اس مائی دا نام کتب سیرت نے حضرت ام معبد رضی اللہ تعالی عنہ رکھے ہے. اس مائی دا خامد ابو معبد جدو شام نو بکریاں چار کے آئے نا ان اپنی کلی چاہ عجیب جا نور نظر آیا تے قریب ہو کے نا تے بیوی نو پوچھن لگے ایک کوئی آیا سی تے بیوی جڑی صبح دی بڑی حیران ہے خامد نو کہنے لگی ہاں غیب الغیب دے دیسوں آیا ایک کالیاں زلفاں والا 2 گھڑیاں میرے من میں رہ کے تے کر گیا نور اجالا. حضرت جی خامد اپنی بیوی دے قریب ہو کے کہنے لگا کیویں دا سی؟ گجراں والا جنڈیالہ باغ دے رہنے والے اور رب کعبہ دی قسم ممبر رسول تے کھا کے کہنا عشق رسول دی رتی کلیجے چ ہوئی نا تے جملہ جڑا مائی نے آکھیا جڑا میں سناواں لگا رات نو سوتیاں بھی یاد آیا تڑپ جایا کرو گے. خامد بیوی نو پوچھدا کیویں دا سی تے مائی اپنے شوہر وال ویکھ کے کہن لگی او دے ورگا کوئی ہووے تے دساں ایویں دا سی. لم ارا قبلہ ولا بعدہ مثلہ ما رأیت شیئا احسن من رسول اللہ ان وجہہ لیس بوجہ الکذاب. انہوں ویکھن والے نو پوچھ کیویں دا سی تو تے ویکھے نہیں تے اڈیاں چک کے کہنا میرے ورگا ویکھ پوچھو نہ کلو جنہ ویکھے آئے. مائی کہن لگی او دے ورگا کوئی ہووے تے دساں ایویں دا سی. شوہر اپنی بیوی دے قریب کہنے لگا کچھ تے دس. کہنے لگی آپ ہی سوچ صبح دا ٹر گیا اج تک کلی چو چانن نہیں پہ مکدا. شوہر بیوی دے قریب بیٹھ کے نہ تے کہنے لگا اچھا سونا ایڈا ہی سونا سے تے او بولدا کیویں سی کچھ تے دس نا او ٹردا کیویں سی او بیٹھدا کیویں سی او کھاندا تے پیندا کیویں سی. مائی نے شوہر دا دامن پکڑے تے قریب بٹھا کے کہنے لگی چل آ بیٹھ پھر میں تینوں دسنا کیویں دا سی. ہن مائی نہ اپنے شوہر نو میرے نبی دا حسن سناون لگی. اہل علم جانتے نے کہ تاریخ نگار سیرت نگار فرماتے نے 2 شخصیات ایسیاں نے جنہاں میرے نبی دا حلیہ تے میرے نبی دا نقشہ بیان کیتا ہے. کما حقہ تے کوئی بیان نہیں کر سکدا مگر 2 شخصیات ایسیاں نے جنہاں نبی کریم علیہ السلام دا حلیہ سب تو زیادہ سونا. ایک حضرت سیدنا مولا علی مشکل کشا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ تے ایک مکہ تے مدینے دے درمیان رہن والی او بدو جی عورت حضرت ام معبد تے فصاحت تے بلاغت دی شہنشاہ. یہ 2 ہستیاں نے جنہاں میرے نبی دا حلیہ اس قدر وضاحت نہ بیان کیتا. ہن میرے کول تے الفاظ ہی نہیں نا کہ میں دی ترجمانی کراں مگر میرا دل کردا میں لفظ اتارے لے لواں کسی عاشق رسول کو لو. حضرت مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ آپ فرماتے نے میں دسنا کہ اس مائی نے اپنے شوہر نے میرے نبی دا نقشہ کیویں سنایا. یہ میں بھی سنا دے ماں کو سبحان اللہ دے یار اونچا بولو سبحان اللہ. آپ فرماتے نے مائی کہن لگی میں تینوں کی دسایوں تے تند موتیاں دیاں لڑیاں او دے تند موتیاں دیاں لڑیاں او دے راما وچ ہورا کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمے دی دھاری دلاں نو انج کٹدی جیویں کٹاری جگر دل بند آئی آمینہ دا تے بابل ہے او پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گھرانہ
حسین حسن دا لجپال نانا زلیخا اس نو جے لندی کدی پچھے نہ یوسف شامی دے پہندی تے سرو ننگیو آؤندی وچ مدینے جتھے وسدے میرے عربی نگینے مدینے شہر دے وچ رہن والا خدا دے عرش تے جا بین والا مائی اپنے شوہر نو کہن لگی جنو اج میں ویکھیا ہی نا زلیخا اس نو جے ویکھ لیندی کدے پیچھے نہ یوسف شامی دے پہندی زلیخا نے ویکھیا تے دیوانی ہوئی نا امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف وچ فرماندے نے ایڈے سونے سن نا یوسف جیڑی چیز کھاندے سن حلقے چوں گزردی نظر آندی سی اندھیری گلی چوں گزرنا تے پیچھے چانن کر دیا جانا تے مائی وڈیری مصر دی موڑے تے ہاتھ رکھ کے کہہ لگی ایڈا سونا ہے تو آپ بنیا کہ تینوں کسے بنایا تے فرماما لگے مائی تو تا یوسف ویکھیا کدے بناون والا ویکھے لکھا یوسف ہی بھول جاؤ نہیں تو سا گل نہیں سمجھے میں تھوڑی وضاحت نہ کر سکرا جدو زلیخا نے دل دیتا نا تے مصر دیاں وزیراں دیاں بیویاں تے بیٹیاں تے بہواں نے مینا ماریا نہیں زلیخا ملکہ ہو کے تے غلام نو دل دیتا ہی ہس کے فرماوا لگے تسا میرا یوسف اجے ویکھے تے جھٹ پٹ بولیاں تے کہن لگیاں وکھا دے علماء فرما دے انہاں بھی بہانہ ہی بنایا سی کہ چلو اونج تے نہیں ویکھیا جانا انج تا ویکھ لواں گیاں کہن لگیاں وکھا دے سیب رکھ کے فرماوا لگیاں تسی سیب کھاؤ تے میں یوسف لے کے آئی کھانا نہیں کھلایا سیب رکھے پھل رکھیا کیوں علماء فرماتے ہیں کہ اصل چو وقت دن دا 3 یا 4 بجے دا ٹائم سی کھانے دا ٹائم نہیں سی اسی ایشیا دے پاکستانی لوگ 3 یا 4 3 بجے اسی ٹی ٹائم چائے دا وقت رکھیا ہوندا سی چائے پینے آ مصر دے لوگ اس ویلے فروٹ کھاندے سن فروٹ رکھ کے فرماوا لگے تسی فروٹ کھاؤ میں یوسف لے کے آئی آ کے عرض کر دیا نے حضور ذرا اب میری سہیلیوں کو گزرے آجے تے سارا نقاب نہ چکے آجے بس ہمیں تھوڑا جا سرکا کے گزر جایا جے حضرت یوسف گزرے تے ہن ویکھن والیاں دا حال کی ہویا پڑھا قرآن میں نے ویسے آج لگ رہا ہے کہ آج میں نے تقریر بھی آپ کرنی پانی ہے تو سبحان اللہ بھی آپ کرنی کوئی اچھا بولو موتیاں علی سرکار اچھا بولو اللہ نے فرمایا وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَهَا لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ پروردگار نے فرمایا جنہ یوسف دا حسن تے جمال دیکھے انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے انگلیاں کٹیاں گئیاں نوجوانوں جڑیا لباؤ دے رہنے وال جنہاں نے حسن یوسف دیکھیا انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے میرا جملہ سنو جنہاں نے حسن یوسف دیکھیا انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے واہ مدینے والے آؤ میں تیرے حسن تو قربان جاواں جنہاں حسن یوسف دیکھیا انہاں دیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے ہو
سبحان اللہ اتھے حسن ویکھ کے انگلیاں دے ٹکڑے ہو گئے تھے انگلی ویکھ کے اگلی گل ایک سنا دے چلو نہ بولو میں پھر بھی سنا دینا حضرت جدو مصر چ قید پیا نا تے لوگ آئے نا نبی دی بارگاہ چ کچھ کرو پتہ لگیا جدو اوکھا ویلا ہوندا سی لوگ نبیوں کو لے آوندے سن اے بھوک لگی ہے تے ذرا کچھ کرو نا ادھر رابطہ کیتا گیا انہاں فرمایا تسی انج کرو کہ پردہ اٹھا کے تے او میدان وچ بیٹھ جاؤ میں اختصار نہ کرا پردہ اٹھا کے بیٹھ گئے ہن مصر دے لوگ کی کردے نے جڑے صبح صبح کم تے جاندے نا تے جاندے جاندے یوسف ویکھ جاندے نے جڑا صبح دیکھ کے جاندا اونوں شام تک بھوک نہیں لگدی تے شام نو جدو کام تو آندے نے جاندے جاندے پھر یوسف ویکھ جاندے نے ہن جڑا شام نو دیکھ جاندا اونوں صبح تک بھوک نہیں لگدی صبح بھی یوسف ویکھ جاندے نے تے شام نو بھی یوسف ویکھ جاندے نے صبح والے نو شام تک بھوک نہیں لگدی شام نو ویکھن والے نو صبح تک بھوک نہیں لگدی 1 2 3 4 5 نہیں مولانا غلام رسول اللہ پوری فرماندے نے 3 مہینے اے خلقت رجی بیعخ یوسف کنیانی پر جن محمد عربی دٹھا او رج گئے دوئی جہانی نوجوانوں جڑا جڑا ویکھدا دی بھوک مٹ جاندی ہے پر بھوک اودی مٹدی ہے جڑا یوسف دا حسن ویکھدا ہے اودی بھوک مٹ جاندی ہے جڑا یوسف دا حسن ویکھدا ہے پر علامہ صاحب بھوک اودی مٹدی ہے جڑا یوسف ویکھدا ہے واہ کملی والے تیرے حسن تو قربان جاواں جڑا یوسف نو ویکھدا ہے اودی بھوک مٹ جاندی ہے پر بھوک اودی مٹدی ہے جڑا یوسف نو ویکھدا ہے میرے آقا نے فرمایا جیڑا مینوں ویکھ لے میرے ویکھن والے نو ویکھ لے دعاں تے دوزخ حرام ہو جاندی اوتھے تے صرف کھونا دی مٹدی ہے نا جڑے یوسف نو ویکھدے نے ایتھے فرمایا جڑا مینوں ویکھے پھر میرے ویکھن والے نو ویکھے دونوں تے دوزخ حرام ہو جاندی ہے حسن یوسف دیکھ کے ایک زلیخا بھول گئی پر کملی والیا تیرے تے اے ساری دنیا ڈل گئی مائی کہنے لگے جنہوں میں ویکھے نہ زلیخا یوسنو جے ویکھ لیندی کدے پچھے نہ یوسف شامی دے پہندی خامد اپنی بیوی نو کہنے لگا ایڈا سونا تے اے سونے دا نا کی سی عورت نہ مائی بیبیاں وگو ہاتھ مار کے کہنے لگی ہوئے نا پچھندہ تے چیتا ہی ان مائی نو خیال آیا میرے خامد جھڑکا مارنی ایڈے سونے دا نام کیوں نہیں پوچھیا انہیں ڈردی نے کولوں ہی حضور دا نام رکھ لیا کہنے لگی ساڑھے گھر مبارک آیا سے برکتاں والا انہیں برکت دیکھی مبارک برکت والا کہنے لگی ساڑھے گھر مبارک آیا سے کون آیا سے
یا اللہ جڑا اچھا بولے وہ دے گھر آ جاوے بس. کون آیا سی؟ مبارک آیا سی. خامد اپنی بیوی نو کہنے لگا پھر اج تو بعد میں بکریاں چارن دور کوئی نہیں جانا. کدے مبارک آوے نا تے بچے نو بھیج دیں پھر میں مبارک ویکھنا مانگا. شام نو بکریاں چار کے ہونا تے پہلی گل اپنی بیوی نے پوچھنی اج مبارک آیا سی؟ بی بی کہنا نہیں آیا. کھانا رکھنا تے خامد نے کھانا ہٹا کے کہنا کھانا پھر کھاواں گے پہلے مبارک دی کوئی گل سنا. مائی نے روز اوہی سنا دینی وہ دے کل ہے ہی کو انہیں روز اوہی سنا دینی. میں پنجابی چکاواں او لنگر بعد کھاندے نے محمد دے ملاد آمد دی گلاں پہلے کر لیندے تھے. انہاں دی ککھاں دی کلی چ روز محمد عربی دا ملاد ہوندا ہے. وقت گزردا جا رہا گزردا جا رہا گزردا جا رہا. معبد فرما دی ایک دن میں اپنے پنڈ دی دکان تو سودا لین گئی تے سودا نہ ملیا. اپنے چھوٹے پتر نو انگلی نہ لگایا تے ٹوری ٹوری فرما دی میں مدینے دی منڈی آ گئی. مدینے دی منڈی چو سودا پیا خریدیا تے بچہ ماں دی انگلی ہلا کے کہنے لگا اما او وے کون پہ جاندا ہے؟ حضرت سیدنا ابو بکر صدیق پہ جا دے سارے. مائی کہنے لگی کون ہے؟ تے بچہ کہنے لگا میں اس دن مبارک نہ لایا سی. مائی قریب آگے کہنے لگی وے مبارک کتھے؟ ابو بکر فرمان لگے کیڑے مبارک دیاں گلاں کرنی ہے. کہنے لگی جڑا تیرے نال آیا آپ ٹر گیا ہے میری کھلی جو چانن نہیں پیا مکدا. فرمایا آؤ مائی میں تیرا مبارک ملا دیواں. مائی نبی کریم دی بارگاہ چ آئی سارا دن دید کر دی رہی. شام پئی کلمہ پڑھ کے گھر آ گئی. او دا خاوند بکریاں چار کے آیا انہوں کھلی چ پہلے دیاڑے والا نور نظر آیا. اپنی بیوی نو کہنے لگا لگدا اج مبارک آیا سی. کہنے لگی مبارک نہیں آیا اج میں گئی سا. کہنے لگا مینوں کیوں نہیں بلایا؟ تے کہندی ہے فکر نہ کر نہ گھر ویکھیاں بوا ویکھیاں جدو دل کرے گا جا کے مل آواں گے. ساڈا مبارک ہوئی ہے جنوں جگ محمد آخدا. اللہ کریم نے فرمایا ابو تو انہوں بنا کے فضل بھیجا تو سا جدرو لنگ دے جاؤ گے فضل کر دے. پھر حبیب کبریا جدرو گزر دے جاندے نے فضل دیاں چادروں دے سر تے سایہ کر کے نال نال ٹر دیاں جاندیاں. ہن وقت کافی گزر گیا. نوجوانوں اللہ کریم نے جدو اپنے محبوب نو فضل تے رحمت بنا کے ٹورن دا پروگرام بنایا ارادہ فرمایا. نبی کریم علیہ السلام دے دادا جی فرما دے حضرت سیدنا عبد المطلب رضی اللہ تعالی عنہ آ فرما دے میں کہ دن حتیم کعبہ چ لیٹیا میرا پتر عبداللہ جوان ہو گیا. آ فرما دے کہ میرے خواب دے اندر ایک بڑا سونا جا بابا آیا تے بابا کے تے میرے خواب وچ کہنے لگا کہ اے عبد المطلب جدو صبح جاگے نا تے اپنے عبداللہ پتر نو نال لے مکے دے سارے جگیردار تے چودھریوں نو نال لے تے مدینے آ جا. اتھے وہب بن عبد مناف دا گھر پہنچ کے او دی بیٹی آمنہ دے نال اپنے پتر عبداللہ دا رشتہ کر کے آ. آپ فرماتے نے اتنا کہہ کہ بابا جی ٹر پہ تے مخابے چ پوچھنا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں تیرا دادا ابراہیم خلیل اللہ ہوں. اچھا بولو سبحان اللہ. ہن میں تانوں آمنہ دے سیدہ دے بیٹے چلا سرکار دے دادا جی فرماتے ہیں میں صبح اپنے پتر عبداللہ نو نال لے آؤ مکے دے عمرہ رؤسا قریش دے سرداراں نو نال لے آؤ. ادھر حضرت عبد المطلب دا بچپن مدینے اپنے نانکے گزریا سی سارا مدینہ عبدہ باقی فین پوچھ دے پوچھان دے وہب بن عبد مناف دے گھر آئے. وہب بن عبد مناف نے بڑی آؤ بھگت کی تھی حضور دے نانا جی نے بڑی خدمت تواضع کی تھی.
کعبے دے متولی آئے نے کعبے دے سردار مکے دے سردار آئے نے جڑے ویلے ادھی رات ویلے مکی تے مدنی کٹھے بیٹھ گئے حضور دے نانا جی فرمان لگے لجپالا کدھر آئے ہو حضور دے دادا جی نے اشارہ کر کے فرمایا میرا پتر عبداللہ ہے پورے مکے دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر باہتے تیری بیٹی دا رشتہ لین آیا حضرت وہاب بن عبد مناف نے عرض کی تھی لجپالا آمینہ تو ہڈی ہے آپ فرمان لگے پہلی ملاقات ہے نہ تو ساڑی برادری پوچھی ہے نہ تو خاندان پوچھیا ہے اپنی بیٹی دا رشتہ کیوں پیا دینا ہے حضور دے نانا جی کہنے لگے لجپالا جیڑا بابا خواب تینوں ملیا ہے 8 دن گزرے مینوں بھی ملیا اسے ہی مجلس سے بیٹھے بیٹھے نکاح ہو گیا وقت رواج دے مطابق نکاح پڑھیا گیا 3 دن مکی مدینے رہے جدو قافلہ مکے وال ٹریا تے سیدہ آمنہ دلہن بن کے نال جا رہی ہے فرما دیا مکے آئی تے میں اپنے آپ تے ناز کراں جس گھروں آئیاں وہ بھی سرداراں دا گھر ہے تے جس گھر وچ آئیاں او کعبے دے متولی دا ویڑا ہے جنہ دی گلی چ لوگ گزردے نے تے گردن جھکا کے گزردے نے فرما دیا میں مقدرہ تے ناز کراں کہ حسن دی نگری دا تاجدار عبداللہ میرے حصے چاہے حضرت عبداللہ فرما دے میں اپنے آپ تے ناز کراں کہ عفت طہارت دی شہنشاہ تے شہزادی آمینہ میرے حصے میں چاہیے دن بھی خوشیاں دیتے راتہ بھی خوشیاں دیاں مگر کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سی نکاح نو 3 مہینے گزرے ادھر ملک شام وال حضرت عبدالمطلب دا تجارت دا قافلہ جا رہا اپنے پتر عبداللہ نو فرماوا لگے بیٹا بے شک تو چھوٹا ہے لاڈلا ہے پر ہن شادی شدہ کو کاروبار بھی کریے سر جھکا کے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آئے بابا حاضر جی میں حکم ہوئے فرمایا بیٹا میرا دل کردہ قافلہ تسی لے کے جاؤ حضرت آمینہ نو خبر ہوئی کہ رون لگ پئیاں تے رو کے کہنے لگی میں تے اجے رج کے تہانوں ویکھیا بھی نہیں تے آپ نے فرمایا 1 مہینہ ملک شام جاندیاں 1 آوندیاں لگدا 1 ملک شام گزارا گا 3 مہینے بعد آمینہ میں آ جاواں گا حضرت عبداللہ مکے تو ٹرے ملک شام والی تے سیدہ آمینہ نو پہلے دن اڈیکاں لگ گئیاں نوجوانوں 2 طرح دی روایت ہے مکے تو مدینے تو گزرے مدینہ طیبہ یا تے ملک شام جاندیاں یا آوندیاں آپ ٹھہر گئے کہ میرے نانکے بھی نے تو سسرال بھی نے حضرت عبداللہ اپنے سسرال تے نانکے ٹھہرے بخار ہو گیا تو اسے بخار کے اندر آپ مدینہ طیبہ فوت ہو گئے نانکے تے سسرال والے مکے پیغام بھیج کے مدینہ قبر بنا دیتی ادھر مدینہ مکہ المکرمہ سیدہ آمنہ عبداللہ دیاں اڈیکاں بھی کر دیا جدو مکہ شریف خبر پہنچی نا نبی کریم تے دادا جی کبھی روندے گھر آئے تے آ کے سیدہ آمنہ دے سر تے ہاتھ رکھ کے تے رو کے فرمان لگے بیٹی آمنہ صبر کری آمنہ فرمان دیا منو انج جو میرا کلیجہ پھٹ جاوے گا آ فرمان دیا بابا کھادا صبر کرا حضرت عبدالمطلب رو کے فرمان لگے بیٹیاں جی دیوں ڈیکاں کرنیوں نے اونا کوئی نہیں بیٹی عبداللہ ٹر گیا ہے دنیا ڈاؤنڈی تے اسیاں مارے ڈر دے اپنی کر دے ٹر جاؤن محبوب جناواں دے اونا جیوں دے تے نہ مر دے
سیدہ آمنہ دے دل دی دنیا ہی اجڑ گئی ہن دن بھی روندی ہے رات بھی روندیاں نے آوازاں مار دیاں عبداللہ کدھروں آ جاؤ میں تے رج کے ویکھیا ہی نہیں ہن سیدہ آمنہ نے دن بھی رونا رات بھی رونا عرف کھڑی فرما دینے لگیاں واولے اے چپ نہیں کرے دے لکھ دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے ہن جائیے کہ پاسے سیدہ آمنہ فرما دیا دن بھی رونیاں رات بھی رونیاں ادھی رات ویلے روندیاں میری اکھ لگ گئی فرما دیا کہ سونا جا پاپا میرے خواب وچ آیا تے کہن لگا بیٹی رویا نہ کر رو کے کہن لگیاں بابا میرا عبداللہ بچھڑ گیا بابا کہن لگا بیٹی رویا نہ کر مبارک دین آیا تے بابا جی دا خامد ٹر جائے انہوں کہو دیا مبارکہ تے بابا کہن لگا بیٹی رونا مبارک دین آیا محمدی ماں بنن والی ہے فرما دیا بابا ٹریا میں پوچھنیا نے بابا تو کون ہے بابا کہنے لگا بیٹی پہچانے آنی وے بابا میں نہیں پہچانے آ فرمایا بیٹی دیا نل ویکھ لے لوکی مینوں آدم آکھ دے میرا نام آدم صفی اللہ ہے فرما دیا بابا تے مبارک دے کے ٹر گیا میں صبح اٹھی تے میری دنیا ہی بدلی رات ستی سا دل چ غماں دے پہاڑ صبح اٹھی تے پتہ نہیں میں خوشیاں دے پہاڑ کتھوں آ گئے آپ فرما دیا میں صبح اٹھ کے اپنے بیڑے چ پھرنی ہاں جڑا پتھر میرے قدماں دے تھلے آندا ہے فرما دیا مینوں چبھدا ہی نہیں میں قدم رکھنی ہاں پتھر پگھل کے موم بن جاندے نے قدم اٹھا کے فرمان لگیاں خورے پتھراں نوں کی ہو گیا ایک نکا جہا پتھر بول کے کہن لگا آمنہ فکر نہ کر اجے تے اسی پہ پگھلنے آ محمد آلن دے بڑیاں پگھل جانا میں لمبی گل نہیں کرتا فرما دیا میں پتھراں دے قریب تو گزرنی ہوں اب آتائیں ہوندیاں نے السلام علیکم یا ام رسول اللہ رسول اللہ دی امی جاؤن سلام ہوئے فرما دیا گلی چو گزرنیاں جانور آندا ہی جڑے آندا ہے میرے بل ویکھ کے جانور رستہ بناؤ دے دینے جڑا جانور رستہ نہیں بنا دا دوسرے جانور دھکا مار کے کہندے نے ہٹ جاؤ انو راہ دے دے محمدی ماں پیوندی پتہ لگیا جڑا کلمہ پڑھ کے نبی دی ماں دا ادب نہ کرے اودے نال او جانور ہی چنگا جڑا ہے جانور مصطفیٰ دی ماں دا ادب کر دے بس بھئی 12 ربیع الاول دی رات آ گئی سوموار دا دہاڑا رات پہ جاوے تے دن پہ آیا وے فرما دیا گھر میں کلی سا دیوار کعبہ شکستہ ہو گئی تے حضور دے دادا جی پترہ نو لے کے ساری رات دیوار کعبہ بنا گئے تے کعبہ کیڑا دور سے جنہ بیکھے انہوں نے پوچھو اللہ سارے نے توفیق دے وے اج بھی صفا مروہ والے دروازے چو باہر نکلی ہے تے سامنے وہ مکان جدے چو حضور دی ولادت ہوئی بس پنجابی چاکھا تینج کما کے آ بیت اللہ تے او عبداللہ گوان سی نا بیت اللہ دا فرما دیا سامنے حضور دے دادا جی پتران لے کے دیوار کعبہ بنا رہے تھے میں گھر کر لی سا آپ فرما دیا جدو رات جاری تے دن آ رہے ویسے گجران والا دے نوجوانوں اللہ دی قدرت دی دلیل ہوندی نا اللہ اپنے محبوب نو رات دے اندھیرے چ بھیج لیندا ارادہ ہوندا دن دے اجالے چ بھیج لیندا مگر اللہ فرمایا محبوبہ تینوں ادو نہ بھیجے جدو دن بھی ہوئے تے رات بھی ہوئے قیامت تک دن تے رات دونوں تیرے میلاد یا برکتہ مل دیا رہن دن بھی میلاد والا ہو جائے رات بھی میلاد والی رات نو سنی تیرے میلاد دا جلسہ کر دے رہن تے سویرے اٹھ کے تیرے میلاد دے جلوس کر دے رہن 11 دی رات 12 دا دن دو میں میلاد والے ہو جائے رات بھی میلاد والی دن بھی میلاد والا
سیدہ آمنہ فرما دیا وقت اسی رات جاری دن آ رہے میں انج لگا جی میں بچے دی ولادت دا وقت آ گئے. آپ فرما دیا میں رو کے کہنے لگی یا اللہ دنیا دی عام عورت بھی آوے بچے دی ولادت والے خدمت لی کوئی آ جاتا میں تیرے نبی دی ماں اج میری خدمت واسطے کوئی نہیں. فرما دیا میں رون لگی اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی. چار اچھے لمبے قدیاں عورتیں اندر آئیاں. میں پوچھنیاں نہیں تسی کون ہو؟ ساریاں تو وڈیری کہن لگی آمنہ روینا میں آدم دی بیوی حوا آئیاں. دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ہوں. تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ہوں. چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم. میں پوچھنی آؤنی کدھر آیا کہن لگی آیا آمنہ مقدرات ناد کرنی آواں محمدیاں دائیاں بن کے آیا. بھائی جڑی ماں دی خدمت لی نبیاں دیاں ماواں آ جان بھائی اس ماں دی عظمت نو کون بیان کرے. 12 ربیع الاول آری قریب جلوس بھی کڈاں گے. یہ 3-4 بندے کڈنا جنہ بولے بھائی جنہوں حضور دے میلاد دی خوشی ہے او بولے بلا گواہی واسطے ہاتھ اٹھائی دا بھائی تھے جلوس سے شرکت کرو گے نا. اپنا اپنا جھنڈا گھروں لے کے آیا جائے. ہاں سفید سوٹ دردی نواجی دے دیو. دردی پوچھے کی تاکھنا میرے نبی دا میلاد عید آگئی اس مسلمانہ دی. اے میں عید دا سفید سوٹ سے لا رہا ایک سفید رنگ دی ٹوپی سر تے ہو سکے تو امام شریف ہو ٹوپی ایک ہاتھ چ جھنڈا سفید لباس. اسے مسجد دے قریب تو انشاءاللہ اسے محلے چ جلوس جدو ٹرے تے تو انو دسنا نہ پوے کہ مسلمان انج دا روپ دھار کے جایا جے کہ ویخ کے اکھن لوگ او ویکھو محمد دے غلام پہ آندا ہے انجی یا رسول اللہ دے تے لبیک یا رسول اللہ دے نعرے مار دے جایا جے ختم نبوت دے پہرے دار بن کے رسول کریم علیہ السلام دا گلی گلی ڈھنڈورا. میں تے اکثر کہنا ہو یار دنیا دے امتحان وچ بچہ نقل مار دا پھڑیا جاوے نا تے انہوں ماسٹر فیل کر دیں. دنیا دے امتحان وچ بچہ نقل مار دا پھڑیا جاوے فیل ہو جاندا ہے تے قبر وچ بندہ محمد دی نقل مار دا پھڑیا جاوے وہ پاس ہو جاندا ہے. تے میلاد شریف دے جلوس نقل مارے جی حضور دی سر تو لے کے پیرا تک تیرا نقشہ رسول عربی دی سیرت صورت ورگا ہوئے. جلوس جدو ٹرے تے پتہ لگے آوے کو سنی مصطفیٰ دے غلام مارے جنہاں نو نبی دے ہوں دی خوشی. میرے محلے نا وہ رزلٹ نکلیا نا تے میں دروازہ اپنے ہمسائے دا کھڑکایا میں کہا جی مبارک ہوئے توڑا بندہ پاس ہو گیا. انہاں میں نو مٹھیائی کھلائی وہ جڑا اس پاس ہے نا او دا میں دروازہ کھڑکایا میں کہا جی تو انہوں میں مبارک ہوئے توڑا بندہ پاس ہوئے. انہاں کہا ساڑھا تے نہیں پاس ہوئے ساڑھا تے فیل ہو گیا. میں نے پھر سمجھ آئی خوشی او کردہ مٹھائیاں او کھلاندہ او جدے گھر خوشی آوے. تسی خوشی منایا جاتے لوگاں نے دسیا سے اسی یوں جنہ دے گھر خوشی آئی. جتھو جتھو جڑی جڑی گلی چ جلوس گزرے جوس پلاؤ چاہے لنگر تقسیم کرو پانی پلا دو جو ہو سکے جو ممکن ہو سکے 10 20 50 افراد نو جتنے انہوں کھلا پلا سکو. نبی کریم دے جلوس تے میلادیاں واسطے اپنا حصہ ضرور ڈالیا جائے. ٹھیک ہے بھائی کرو گے کہ نہیں؟ اچھا بولو یار. میں بس تھوڑی جان چھاڑ دین لگا ہاں کیونکہ میں پہلے عرض کیتا بندے پھر بھی کدے متھے لگنا ہوتا. سیدہ آمنہ فرما دیا نے بس او چارے عورتہ میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور فرما دیا سونا نور خدا بن کے میری گودی بیچ آ گیا. میری نہ مننے تیرا جاندہ کچھ نہیں
علماء اہل سنت دا جمع غفیر انہاں دی نہ مننے تیرا جاندا کچھ نہیں محمد دی ماں دی نہ مننے تیرے پلے رہندا کچھ نہیں تے حضور دی امی جان فرما دیاں لوگوں میں نور نو جنم دیتا نور نو جنم دیتا فرما دیاں میرے چ نور نکلیا بس پھر میں تے جے کہاں گا فرما دیاں نور ازلی کہاں گیا غائب اندھیرا ہو گیا ہاتھ بلند کر کے سارے میلادی بن جو نور ازلی کہاں گیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا جنہی ہاتھ بلند کر کے لہرا کے سارے دسو ایسی سنیاں جنہاں نو نبی دیوں دی خوشی ہے کملی والا آ گیا ہر تھا سویرا صبح اپنے اپنے گھر لائٹی کروایا جے جھنڈے لگایا جے اپنی گلیاں چ جھنڈیاں لگایا جے کو پوچھے کی ہویا تے آکھیا جے ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا ہن ویکھو کنوں کنوں نبی دیاں دی خوشی ہے کیڑا کیڑا پڑدا ہے ساڈا کملی والا میں گڈی چاہندیاں اے اپنے ڈرائیور نو کہہ رہا سا کہ بھئی اج گجرانوالے میں بڑے دنوں بعد چلے ہیں تے لگدا بڑی سبحان اللہ کٹھی ہو گئی ہونی ہے مگر بس ہی ہو گئی بھائی میں ساری تقریر چ نہیں تانوں ایک شعر پڑھایا ایک تو پڑھ لو بھائی قیامت نو زبان نو رب پوچھے تیرے نال کی کردا رہیا تے آکھے یا اللہ آکے اوپر جھوٹ بولدا رہیا ہے مندا بولدا رہیا ہے فریب کردا رہیا پر معاف کر دے تیرے نبی دی نعتاں پڑھدا رہیا ہے ہاتھ بلند کر کے آکھیے کملی والا لوگ کہندے جھڑیاں کیوں لگاندے ہو پڑھ سیرت دیاں کتاباں میرا کملی والا آیا جبریل نے کعبے تے جھنڈا لگایا پوچھیا کیوں پیا لگانا ہے تے جبریل کہنے لگا کملی والا آ گیا ہر تھا سویرا کریم دی پھوپھو حضرت صفیہ فرما دیا نے ادھر کملی والے آئے ادھر سبب نال میں بھی آ گئی فرما دیا میں آ کے کمرے چ دیکھا دیوا پیا بلد ہے دیوے دی لو نظر ہی نہ آیا وے جدھر ویکھنیاں کملی والا آ گیا ہر تھا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا نہ پر تیری مرضی ہے پر رب کعبہ دی قسم ہے اجڑا تیرے تے میرے اندر ایمان دا چانن ہے اے محمد دا نہیں تے ہور کدا ہے اچھا بول کے پڑھ کملی والا آ گیا ہر تھا امایا چا فرما دیا میں حضرت حفظہ کلو دھاری سوئی لگی آئی سوئی لے کے فرما دیا میں کپڑے پہ سینی آ اچانک دیوے جو تیل مک گیا دیوا بجھ گیا فرما دیا میں دیوا بالا نہیں اٹھی ادھر سوئی گم ہو گئی میں سوئی پہ ڈھونڈنی پھر کملی والا آ گیا ہر تھا کملی والا
میں دعا کرنا یا اللہ جڑا اچھا بولے اج رات دے گھر کملی والا آ جائے پھر صبح جدھر جاوے اے پڑھدا جاوے کملی والا آ گیا ہر تھاں نبی کریم دی امی جان فرما دیاں اینا سویرا فرما دیاں بیٹھی میں ملک مکہ دے اندر اس نور دی لو وچ مینوں ملک شام دے محل نظر زندہ سبحان اللہ کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا نوجوانوں سیدہ آمینہ فرما دیا منو قصور شام منو او محلات شام دے کنگرے نظر آ رہے بیٹھی میں مکے بیٹھ رات اندھیری ہو بے نا تے آسمان تے بجلی چمکے تے کتنی دور تک نظر آندہ ہے تے جتے محمد دا نور چمکے آؤ گیا مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ نبی کریم علیہ السلام جنازہ پڑھ کے گھر آئے تے گھر دے کمرے دے دروازے چ نا عائشہ صدیقہ حضور دے جوڑے کپڑے مبارک پکڑ کے کھڑی ہیں حضور نے کہا یا رسول اللہ کپڑے تبدیل فرما لو فرمایا شک کیوں یا رسول اللہ دیکھو نا باہر بارش پہ بڑی ہوندی تسی باہر تشریف لے آئے تے کپڑے مبارک گلے ہو گئے حضور نے فرمایا کتھے بارش جی آپ ہی ویڑے وچ ہوندی مسکرا کے فرمایا عائشہ سر تے کی لے آئی یا رسول اللہ تہاڈا تحمد مبارک لے میں دوپٹہ نہیں سی پیا ملدا تے میں تحمد لے گیا فرمایا تحمد سے تے رسول دا لے آئی اللہ تیرے پردے اٹھا دیتے اے بارش ویڑے چ نہیں پئی ہوندی ملک شام پئی ہوندی او یار ماشا سے تے تحمد رسول دا لین تے مدینے بیٹھ کے شام ویکھن تے ماں نبی نو گودی چ لوے تے مکے بیٹھ کے شام دیکھے تے او جی دا تحمد ہے تے جڑا گود وچ مدینے بیٹھ کے ساڈا میلاد نہیں ویکھ سکدا آ گیا ہر تھاں سویرا آخری 2-4 منٹ نے بھائی میں میرا دل سی میں لبیک یا رسول اللہ دے حوالے نال بھی گل کرا میں ہن سیدھا اسلام آباد جا رہے ہیں انشاءاللہ درنے دے اندر ہی میں حاضری لگوان چلے رسول کریم دی بارگاہ روزانہ لگوا رہے ہیں ایک فرمائش بھائی دی بار بار فرمائش کافی سن مگر میں عرض کیتا میں ایک پیش کر دے مانگا باقی پھر انشاءاللہ کدی زندگی رہی تو ایک کہہ رہے سن حضرت مولانا عبدالرحمن ملا جامی رحمت اللہ علیہ والا واقعہ ضرور سنایا جائے تو میں سنا دوں بھائی یارو چاہتے بولو سبحان اللہ بڑا معروف واقعہ حضرت مولانا عبدالرحمن جامی رحمت اللہ تعالی علیہ نبی کریم علیہ السلام دے عشق اور وجہ دے اندر آکنا تے آپ حضور دیا ناتا لکھ دینا تے صبح صبح جڑی ٹھنڈی جی ہوا چل دی انہوں نے پکار کے فرما دینے نسیمہ جانب بطحا گزر کن زی احوال محمد را خبر کن فرما دینے صبح دی ٹھنڈی جی ہوائے جی تیرا مدینے چو گزر ہوئے نا تے گنبد خضرا دا بوسا لے کے میرے ماہی نو میرا حال سنا دے بھی آدم چشتی دی زبان چے آکھا تے فرما دینے آکھیں سوہنے نوبائنی جے تیرا گزر ہوئے میں مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہو مولانا جامی رحمت اللہ تعالی علیہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے مدینہ دیاں تانگاں تے اڈیکاں تے صدراں لے کے بیٹھے یقین کرو روز نبی کریم دی بارگاہ چاریزہ پیش کر دینے کملی والے کدے منوں میں مدینہ بلا سکتے گرامی قدر حضرات ایک دن قافلہ گزریا پوچھا کتھے جا رہے ہوتے کہنے لگے مدینہ چلے ہیں اپنے آپ نے کہنے لگے روز مدینہ مدینہ کرنا ہے تے وہ قافلہ دروازے چو گزر چلے ہیں چل مدینہ عقل کہنے لگے کیویں جانا ہے تیرے کو زیادہ راہ کوئی نہیں سامان کوئی نہیں پیسہ کوئی نہیں مدینہ کیویں جانا ہے
عشق نے رہبری کی تھی کہ اعلی حضرت دی زبان فاضل بریلوی دی زبان وچ عشق کہن لگا عقل و خرد ہوش و خرد سب تو مدینے پہنچے تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا عشق کہن لگا تیریاں ساواں تیرے تصور تیرے تخیل تیرا خرد عقل سوچ دل دھڑکن سارا کچھ تے مدینے ٹر گیا ہے تے سامان تے ٹر گیا راہ تے تو ہی گیا چل مدینے چل گئے مولانا جامی رحمت اللہ علیہ اسے قافلے دے نال ہی ٹر پے نعتاں پڑھ دے جا رہے میرا ایمان کہندا راہ دے نالے ٹردے جاندے نالے کہندے نے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ مولانا جامی مدینہ طیبہ وال جا رہے تے اپنے آپ نو کہندے نے جامی جاواں گا جا کے نبی کریم دی بارگاہ وچ عرض کراں گا سونے اگے سلام آندا سی اج غلام آیا ہے قافلے والے نو پوچھدے نے مدینہ کتنی دور ہے سردار قافلہ نے آکھیا 3 منزلاں رہ گیا اج 3 راتاں دا سفر رہ گیا مولانا جامی دا قافلہ رات نو رک گیا سارے سو گئے ادھی رات ویلے ایک شتر سوار آیا کہن لگا تہاڈے چ جامی کون ہے آپ نو خیال آیا مینوں تے جاندا ہی کوئی نہیں انہیں آکھیا میں نبی دا پیغام لے کے آیا دوڑ کے جا کے کہن لگے کی پیغام لے کے آئے آنے والا کہن لگا جامی کون ہے فرمایا میرا نام عبدالرحمن جامی ہے آنے والا کہنے لگا نبی کریم فرما رہے ہیں سارے مدینے آ جاؤ جامی مدینے نہ آوے مولانا جامی دیا چیخاں نکل گئی رو کے عرض کر دینے کملی والے ہواواں بھی مدینیوں گزر دیاں نے پرندے بھی مدینے چو گزر دینے امیر بھی آ رہے غریب بھی آ رہے سونیا کڑی غلطی ہو گئی سونیا جامی کیوں نہ آوے ساری رات روندیاں گزر گئی اگلے دن قافلہ ترے آؤ مولانا جامی سامان چھپ گئے مینوں کوئی روکے نا اگلی رات آئی قافلہ رک گیا مولانا جامی ادھی رات ویلے پہ روندے نے اوہی شتر سوار آیا کہن لگا جامی سنیا نہیں جاتا نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آیا وے ساری رات روندیاں گزر گئی اگلے دن قافلہ ترے آؤ قافلے دیاں بکریاں چھپ گئے اپنیاں کونیاں تے گوٹے زمین نہ لگا لے تے نیویں ہو کے ٹر دینے کوئی روکے نا تیسری رات آئی قافلہ ٹھہر گیا سامنے مدینہ نظری آ رہا ادھی رات ویلے مولانا جامی رو رہے وہی شتر سوار آیا کہنے لگا جامی سنیا نہیں جاندہ نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آوے رو کے او دے قدم پھڑ لیں فرمان لگے پوچھ گیا کملی والے کیڑا گناہ ہو گیا کیڑی غلطی ہو گئی مدینے والے جامی مدینے کیوں نہ آوے انہیں پھڑ کے سینے نہ لگا لیا کہن لگا میں نبی دے روزے دا پہرے دارا تیری وجہ تو آج 3 راتاں گزریاں کملی والا منو زیارت پیا کران دائی نہ پوچھیا کملی والے کیڑا گناہ ہو گیا ہے سونیا جامی مدینے کیوں نہ ہویا بے میرے آقا فرمایا گناہ کوئی نہیں جامی دا عشق سی روج تھی آ گیا ہے جیو میرے روزے تھی آ گیا میں نو قبری جو نکل کے انہوں سینے لونا پہ جا
بس بھائی ایک جامع نہیں، غوث پاک فرماتے ہیں حضرت شیخ احمد رفائی مصر دے بہت بڑے ولی سید زادے حضور دے روزے تے آکے کہنے لگے دو طرح نانے نو ملن آیا تے نانا جی ذرا قبر چو ہاتھ کڈیا جی میں نانے دا ہاتھ چومنا آیا. غوث پاک فرماتے ہیں اس ویلے میں بھی موجود تھا. سید احمد رفائی نے اتنا کیا حضور دا ید اللہ والا ہاتھ قبر انور چو باہر آیا. ایک احمد رفائی دے صدقے ہزاراں تے لکھاں مسلمانہ حضور دے ید اللہ والے ہاتھ دی زیارت کر لی. میرے نبی نے اپنے ایک دے دیوانے بھی رکھے نے، وہ مدینے ٹر جانتے میرا نبی آپ انہاں دے استقبال کر دائے. بھائی بار بار نوجوان کہہ رہے ہیں تحریک لبیک دی گل سنا دیو. ایک کوئی گل اے جڑا دھرنا اسلام آباد حضرت علامہ استاد گرامی قبلہ شیخ الحدیث امیر المجاہدین خادم حسین رضوی صاحب دی قیادت وچ جڑے نوجوان تے جڑے بزرگ بیٹھے نا سننی او اوتھے دسن گئے نے کہ جدو بھی محمد عربی صلی اللہ علیہ وسلم دی ناموس تے ختم نبوت تے پہرے داری دی واری آوندی ہے سنی ماما دے پتر ہی آوندے نے. او دسنا چاہتے ہیں اج کل یونیورسٹیز کالجز وچ پڑھن والے نوجوان ساڈے تو پوچھتے ہیں مقرر صاحب خطیب صاحب سکولرز لوگ تسی بھائی اج کل ختم نبوت دے عقیدے تے بڑا زور دے رہے ہو، دھرنا تساں اسلام آباد دیتا ہے، یہ عقیدہ ختم نبوت ہے کہ کیوں ضروری ہے؟ نوجوان طبقہ پوچھ رہے. میں ایک جملے چ ایدی وضاحت کر دیواں، یاد رکھیا جے، مڑ یاد رکھیا جے، پھر یاد رکھیا جے. مسلمان ہون واسطے جتنا کملی والے نو نبی مننا ضروری ہے، مسلمان ہون واسطے اتنا ہی کملی والے نو آخری نبی مننا ضروری ہے. جنہوں سمجھ